اللهم كن وليك الحجة بن الحسن العسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة ليل والنهار ولي وحافظ وقائد وناصر ومدلل معينا حتى أتسكن ورزقه وتمتع فيها طويلا يا كاشف الكرب والوجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق ابنك الحسين يا سارة الحسين يا سارة الحسين لبيك يا حسين يا حجة القائم أدركني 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 صلوات اللهم صل على صلی اللہ محمد الہی بحق محمد علیہ محمد علیہ وسلم کا صدقہ تیری بارگاہ وچ تبدیل ہے درخواست کر لائے دعا پہ منگتے ہیں جوڑیاں چاہ کے ہاتھ چاہ کے مالک اللہ باوا جی دی پر خلوص محنت سال دی محنت صفحہ عذاب چھائی اشرا محرم لینے کا اپنی بارگاہ وچ قبول فرما آل محمد علیہ وسلم کا صدقہ توڑا دور نزدیک تو ٹور آیا قدم قدم پاک سید اپنی بارگاہ وچ قبول فرما محمد علیہ وسلم کا صدقہ میرے تو پہلے پڑھنے والے بہتر میرے تو بعد پڑھنے والے بہتر طالب علم دی حیثیت نال ممبر پہ کھڑا ہوا میری پڑھائی مالک اپنی بارگاہ وچ قبول فرما آل محمد علیہ وسلم کا صدقہ جو بیمار ہیں مالک شفا عطا فرما جو بے گناہ کہہ دن مالک رہائی عطا فرما جنہ کو پوتر نہیں اسے عزا خانے کا صدقہ مالک پوتر عطا فرما جن دی دو دلی حاجات ہے مالک اللہ ہر دعا اسے بارگاہ وچ پوری ہوندی ہے اسے بارگاہ وچ ترلا بھی کر دے مالک ہر دل دی دعا مستجاب فرما آل محمد علیہ السلام کا صدقہ شان رضا بھائی دیا ہر پل خیرہ فرما محمد علیہ السلام کا صدقہ میرے دو بھائی شان رضا دے دو چھوٹے بھائی مالک اللہ برادران دے جوڑ سلامت فرما محمد علیہ السلام کا صدقہ بھائی دی توفیقات خیر اضافہ عطا فرما باوی ریاشہ رنو پاک سیدہ محمد علیہ السلام کا صدقہ بابا جی سر شاہ رنو پیر زیگم شاہ سرکار نو پیر انتظار شاہ سرکار نو نام با نام بھائی عمر بابا جی ہر کسی کا نام لے کے دعا پہ منگتا مالک اللہ صحت علی طولانی زندگی فرما محمد علیہ السلام کا صدقہ دعائے طلبے تڑپے التجائے آرزوئے تمنائے دل دی خواہشیں مالک بارویں اکا دا ظہور فرما محمد علیہ السلام دا صدقے انہا اکھا نو مولا دی زیارت دا شرف عطا فرما جن دا دل جتنی تڑپے بارویں اکا دا جلد ظہور ہو جائے صلوات پڑھ میں نوکری تلاوت کرا صلی اللہ محمد والی محمد تو صاحبانی زندر باب دانش پشندگان ولایت امیر المومنین توڑی سماعت نور محل دویس مودت علی یسین دا مسلح بچھا کے اصول دیا چند رکاتا پیش کرنا چاہتا ہے اجازت ہے بسم اللہ بسم اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتداء بلند صلوات محمد والی الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار الکافرین اسلام ہے احساس ہے ایثار ہے فضا سید راضی ہوئے اٹھو یا تھا خیر ہوئے نسل بعد ہوئے جی سید خیر ہو بڑی مہربانی بابا جی سید راضی ہوئے پوڑی بھی چھائی مالک قبول فرماؤ طولانی زندگی فرماؤ بابا جی دل پہ چاہتا ہے امام حسین دیشنے دے بچ امام حسین بادشاہ جنو وہاں کھڑا دل پہ چاہتا ہے پاک بی بی فاطمہ الزہرا صلوات اللہ سلام اللہ علیہ دے ہوندے ہوئے حسنین شریفین جسن ماں سڈن اس بی بی دا نام شریعت فضائے سید راضی ہوئے غازی رنگلاوڑ کون سید دا عزت پڑھ سکتا ہے شان پڑھ سکتا ہے منزلت پڑھ سکتا ہے رتبہ پڑھ سکتا ہے مقام پڑھ سکتا ہے کوئی بھی نہیں پڑھ سکتا پر جتنی عقل ہے جتنا شعور ہے جتنی عقل ہے اس کے مطابق تھوڑی چھوڑی دے قیمتی تے انمول موتی انسان کرتا احسار ہے احساس ہے اسلام ہے فضا اطراف طہارت کی طرفدار ہے فضا اٹھوئے ہاتھ دکھا رہے ہوئے جی سید راضی ہوئے غازی رنگلا بڑا
پیر زیگم شاہ جی چوتھی صدر بابا جی توڑے حوالے پہ کرتا ہر ازادار دے چہرے کھلنا پائے سیدہ دی شان میں بیان نہیں کر سکتا پر جتنی اکل ہے اس دے مطابق بابا جی بیٹھو میں سیدہ دی شان پہ پڑھتا اسلام ہے احساس ہے احسار ہے فضا اطراف طہارت کی طرفدار ہے فضا ایک لفظ میں موجود ہے فضا کی کہانی غازی سے سنا ہے کہ وفادار ہے فضا اٹھے ہتھ لکھے رہو سید راضی ہو نسل آباد ہو ماشاءاللہ احساس ہے اسلام ہے احسار ہے فضا اطراف طہارت کی طرفدار ہے بولو فضا ایک لفظ میں موجود ہے فضا کی کہانی کیڑا غازی سے سنا ہے کہ وفادار ہے فضا سیدہ راضی ہو غازی رنگ لامہ اچھا حیدری ادھری دعا نارا حیدری سیدہ راضی ہوئے غازی رنگ لامہ بابا جی بہت ہی خوبصورت قیمتی موتی خصوصی توڑی سوری دیر سال پہ کرتا ہے نام بنام چہرے کسی دا پترہ کسی دا میرا تھوڑا تھوڑا بول میں بزرگ دعائیں شامل کر لیں ازادار حادثہ کے دائی جوان دا ملتا رہا نا سفر دے سید بابا جی سرکار بی بی فضا صلوات اللہ سلام اللہ علیہ جدو اس وحڑے دے بچ آئے سرکار جبریل آئے بی بی فضا پوچھے جبریل انہاں دے نال گلاں کیویں کری دی ہیں اتنی خیر ہوئے نسل آباد ہوئے سید راضی ہوئے جبریل میں نہیں جان دی انہاں دے نال گلاں کیویں کری دی ہیں بابا جی بندہ چپ بیٹھے ہوئے تو زبان تو تائید نہ کر سکے بی بی فضا خیرات عطا کیتی نہیں بی بی مسکرا کے فرمایا جبریل دسا انہاں دے نال گلاں کیویں کری دی ہیں اوہی جبریل تے اوہی سین فضا کچھ دے آڑے گزرے نہیں تے اوہی جبریل آگے سین فضا نو پوچھدا پیا ہے بھیڑ فضا تو دسا انہاں دے نال گلاں کیویں کری دی ہیں سید راضی ہوئے اٹھے ہتھ دی خیر ہوئے نسل آباد ہوئے انہاں دے نال گلاں کیویں کری دی ہیں حسنین شریفین میں جھولی چچا کے کھڑا کے متھا چوم کے فرما رہے ہیں جان دے ہو میں تو تھوڑی نوکرانی ہے نہیں اماں ہو نوکرانی نہیں حسنین شریفین جس نے ماکڑ کیا معیار ہو سی اس بیٹھا تو اجازت ہے اسے سیدہ تے قصیدے سناواں تسی صلوات پڑھو محمد علی محمد کی ذات میں قصیدے تلاوت کرا صلی اللہ محمد والے محمد تو پاک سیدہ دے وحڑے دے وچ بابا جی اس بی بی دا کیا معیار ہے جس نو رحمت للعالمین دھی کہہ کے بلواواں جنوں شیعہ دا پہلا دن علی امیر المومنین امام المتقین علی ابن ابی طالب بھیڑ کہہ کے سٹر سبحان اللہ اس بی بی دا کیا معیار ہو سکتا ہے جڑی وحڑے دے وچ رہ کے اللہ دے سارے حکم چلے دی پئی ہے فرشتے آندے پہ روٹیاں چاہ کے لے کے جاندے پہ فضا سین اپنی مرضی دے مطابق انہاں دے کاسے بھرنے پہ کتنا اختیار ہے سیدہ دا اس وحڑے دے وچ تو سناواں زیادہ خدائے لم یزل پہ بھی فضا تیری عنایت ہے فضا تیری عنایت ہے اٹھوئے ہاتھ نکھے رو اللہ سلمان ہو ہر کہنا چہرہ بہتا پیا علی نے ذکر اس پسند پیا سیدہ نشان بیان پہ کرنا حسنین شریفین دی اما نشان بیان کرنا پیا کوئی بشر نہیں پڑھ سکتا آؤ تو مہنے صاحبہ سیدہ دی کیا فضیلت ہے کیا معیار ہے کیا مقام ہے سرز و حلالیوں دی قیمتی دی انمول مدی توڑی جھولی دیر سال پہ کرنا خدائے لہو
खुदाए खुदाए लम यज़ल पे भी फिज़ा तेरी इनायत है। सैयदा दी शान इस वक्त की क्या बयान हो सकती है। सर छो खरदे सामने थोड़ी झोली मेरे सामने करता हाँ है जो तूने गोद में पाली वो बिस्मिल्लाह की आयत है। उठो हाथ दिखे रोए न सलमान हो गए सैयदा राज़ी हो पीर बेगम सर सैयदा राज़ी जो तूने गोद में पाली वो बिस्मिल्लाह की आयत है। सरकार सलमान मदीने दे किसे बंदे नहीं इन्होंने जिठा होंदा परेशान। सरकार सलमान टुर गए दरवाजे दहलीज सैयदा ते आए पेशानियत बन झुक गई मुस्कुरा के फरमाया सैयद फिज़ा मैं जानता भावे मैनू सरकार मुहम्मद फरमाया तू साडी अहले बैत विच पर फिर भी मेरी जरूरत नहीं पैंदी कि मैं दरवाजे दे अंदर जावां। तुस तो दरवाजे दे अंदर रख दे तुस तो इन्हां दे अंदर रख दे हो जेड़े मुबाले च जावण तुस ना लो सुभान अल्लाह खुमे गदीर ते तुसी ना लो हर जाते जिथे सैयदा होवे उत्थे तोड़ा होना वाजिब है जानदे हां पर ए नहीं जानदे थोड़ी शान क्या है क्या मुकाम है पर जितना मैं पाया तुहानू सैयदा दे वेड़े दे विच सुनावा शान। बीबी फिज़ा मुस्कुरा के फरमाया सलमान तो मैनू क्या जानदा है। सरकार सलमान मुस्कुरा के बीबी वाले पास मुखातिब होकर फरमाया कभी आगोश में बोले मकीने ला मगा तूने सला जरिए इमाम हुसैन दा नरमस हो सैयदा राज़ी हो गाजी रंगला बाबा जी थोड़ी दुआ हासिल होगी हर रोजाना चेहरे खिलते पाए बाबा जी की दुआ हासिल होगी सरकार की दुआ हासिल होगी। आमर भाई जान अगली सदर थोड़ी झोली देर साल पे करना पाक सैयदा दी शान कौन बयान कर सकता है। सरकार सलमान मुस्कुरा के फरमाया बीबी मैं क्या जानता वो थोड़ी झोली देर साल पे करना। सरकार सलमान मुस्कुरा के बीबी तो मुखातिब होकर फरमाया कभी आगोश में बोले मकीने ला मगा तूने कभी जो तूने गोद में पाली तो बिस्मिल्लाह की आयत है। कभी दो रोटियां देकर उतारा है कुरा तूने। अगला मिसरा जन्नत तो कीमती मिसरा सैयदा दी शान क्या बयान हो सकती है। सरकार सलमान मुस्कुरा के फरमाया कभी दो सरकार सलमान मुस्कुराते पाए बीबी वाले पास वेख्या मुस्कुरा के फरमाया सैयदा क्या इसको ज्यादा शान थोड़ी बयान कर सकते। सलमान क्या जाने मैनू जान दी है मां ईमान दे 10वें दर्जे तो फाइज है पर मेरा दिल चाहता बेद फिज़ा सुनना चाहती है कि सलमान ने मैनू क्या जाने है। सुभान अल्लाह मुस्कुरा के बीबी वाले पास मुखातिब होकर फरमाया आओ तो मैं दसावा जो मैं तुम जानदा वा कबा को से लिखी मसला फिज़ा तूने बिछाई है। भाई आमिर जी हर अज़ादार दे चेहरे खिलते हुए भाई जान सैयदा फरमाया मैनू क्या जानो। सरकार सलमान मुस्कुरा के ज़ेरे लम्ब मुहर्रक होकर फरमाया आओ तुम मैं दसावा जो मैं तुम जानना कबा को से लिखी मसला फिज़ा तूने बिछाई है। मुस्कुरा के बीबी फरमाया
زہرا نہیں راضی ہو چلو ایک شعر ہوتا ہے بابا جی جڑا ذاکر نے حرف آخر رکھیا ہوتا ہے اندر تے آپ کو بڑا مان ہوتا ہے قصیدہ میں نہیں پڑھدا پیا پیر زیگم شاہ جی پڑھوا رہے ایمان قرآن تے انہاں دے دل دی حسرت آئی حسین بادشاہ دے ایام دے وچ حسین بادشاہ دی اماں دا ذکر کیتا سیدہ دی شان کوئی بیان نہیں کر سکتا بھائی ادھر شاہ جی اسرت شاہ جی سرکار بھائی جان اے ہر رضادار دے چہرے میں ڈہدا پیا کسے دا پتر ہے کسے دا میرا ہر کوئی میری ہمت تو زیادہ حوصلہ بداندا پیا ہے عزت کردا پیا ہے سوہنا سندا پیا ہے جے اپنی چھلک دی ہوئی پیشانیاں میرے والے پاسے کرو جے ہر کوئی ایک بار نظر مینوں دے سیدہ دی شان بیان کرنا چاہنا سرکار سلمان مسکرا کے فرمایا بی بی اس والی زیادہ شان بیان کرا ہاں سلمان کر مسکرا کے سرکار سلمان فرمایا جہارا کے ملائک نے بھی سجدے میں ہے سالیا کے اتنی نوے ہاتھ بلند کرو حیدری تو جنارے حیدری تی جنارے حیدری چوتھ نارے حیدری نوے ہاتھ بلند کر کے پنجوہ نارے حیدری مسکرا کے سرکار سلمان بادشاہ فرمایا جہارا کے ملائک نے بھی سجدے ہے سالیا آؤ انہاں مظلومہ کرو لگے بابا جی جنانو 72 جنازے میرے ایک ویل دی اجازت ملے اکلا مار مار آتی رہی ہے کینو رو ماں محرم دی مجلس سے لو محرم ہوگی بابا جی خوش ہو سب کا پیر زیگم شاہ جی چاند بڑے بڑے چڑھے فلک دے ہوتے محرم دے ایسا چاندے سرکار صادق بادشاہ دے دور دے وچ لوگ آندے ہوندے سن سانوں اودوں محرم دا پتہ لگدا ہے جدوں سادات دے وہڑے دے وچ کوکاں دے وین بلاوندا ہے سانوں اودوں پتہ لگدا ہے محرم دا چاند محرم دا چاند سیدہ سوکھا ڈٹھا ہے بہت اوکھا ڈٹھا ہے چند محرم دا تاں اوکھا ہوئے جدو مسلمانہ بیعت منگیے تو حسین فرمایا میں جیسا تیرے جیسے دی بیعت نہیں کر سکتا سناوا غربت حسین بادشاہ دی کی میں ٹوڑیا دی کی میں بلند ہوئے میں تا سمجھیا اسب وسدے پئے ہے ساڈے اجڑن دی روت دورے ہویا غربت گئی ہے ویڑے وچ کرے خوش تھی کے من ستاوی رضب حسین نانے محمد روزت بے کے قرآن میں پڑھ دین ولید کو سپاہی آگا ناتے کے قرآن تو متھزائے ڈے کے اندر کیوں آئے ہو سردار ولید تو دربار اس بلایا دربار دا نام آیا حسین رننے دویڑ کر کے آندے دربار قوت نہیں جتو میری ماں خالی ولی ہے صدقے زہرہ جائیں گے رازی ہوڑ تیرے پر سے قبول فرماؤں آئی کر کے روڑ آلے سردار حسین دے زبیڑ بلند ہوندے پائے سردار فرمایا ٹوری بچوں میں آوے سو پیر ریاست جی اتر شاہ جی سرکار بھائی عمر جی حسین فرمایا ٹوری بچوں میں آوے سو نام بنام چہرے بابا جی ٹور پائے ترائی اچار کا دپٹس دوبارہ بلے پیر زیگم شاہ جی امام حسین فرمایا ہوڑ کیوں آئے ہو ایڈے کیا نے سردار ولی تو دربار کلیاں بلایا کہنو نام لے لیا ہونا
سید دوین بلاندو ہیں کونکہ دوین بلاندو ہیں اللہ دی نگری حل گئی ہے محمد دا روزہ حل گئی ہے سید بے کیا لیک ٹوری بجو میں ویسو آئے ٹوڑ بین حسین بادشاہ قرآن بند کیتا نانے محمد دے روزہ دے بے کے حقلا مار گیا دے نانا جائی ساڑی ہوئے روحانی سب کو لڑے ہوئے صدقہ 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 نسل آباد ہوئے زہر زینگے راجی ہوئے میری باروہ سیدہ دا پوتر انہاں دے مکان قبول فرما سردار فرمایا ٹوری منجو میں ہوئے ٹور پائے روندہ یا حسین نانے دے روزے تو ٹھہر ٹھہر کے پہ پڑھتے تاکہ توڑے دل لے چتر جاوے ہائے بلند ہو جاوے حسین روندہ یا نانے دے روزے تو ٹر دوئے گلیہ دے سہارا گن دوئے دروازے تے آگے دروازہ بند نٹھا حقل ماری انما دی آیت بلند کی تھی دروازہ کے کھولیا بہراؤ دے چہر دی عاشق بھین حسین بادشاہ دی بہن دی حسین دے چہرے دے پئی نگاہ بہن کر گیا دی حسین بہن مر وجیا پریشانی تا تیرے چہرے تے صدقہ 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 نسل آباد ہوئے زہر دیں گے دربار قبول فرماؤ بہن مر وجیا پریشانی تا تیرے چہرے تے دربار ولید بلایا دربار دا نام آیا رونی ہے میری حسین رونی درو کے بہن کر کے پئی آندی ہے بی بی آندی ہے بیٹا سمجھے سمجھ دے پائے ہیں ساڑے اجڑن دی رک دورے او غربت گئی ہے ویڑے ویچ کر خوش تھی کے من غربت گئی ہے ویڑے ویچ کر خوش تھی کے من اگر میں بس مجھالے دوری آئے نکلا سی بی بی آدھی پر خیال کرے مطا بیعت کتے تے گلوگ کرن مجبور او کرے صاف انکار تو پیوانوں میں کچھ آمد پانے منے دربار تو والین دروازے میں سیدہ انتظار پہ کر دیئے وین بلند ہوئے ہائے غریبی غربت ہو کے حسین دے سوڑا حسین دے بہن اتنے نہیں سنے دے آلیہ سوڑا آلیہ رونی ہے دے بلاؤ دی گل اس بائی بائی آنا بی بی